جناب مولانا قاری محمد حنیف ربانی صاحب کے سے ملتمس ہوں کہ وہ ہمیں قرآن و سنت کے باغوں کی سیر کروائیں اور ہمیں ہمارے قلوب و اذہان کو قرآن و سنت کی تعلیمات سے منور فرمائیں۔ جناب قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين۔ واجب الاحترام ایدی ایکو تے بیس بالکل بند کرو، سادہ آواز بول۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ایکو بند کر دے بھائی، ایکو بند کر دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ او دے گھر اندر او دی رحمت دے بغیر بندہ داخل نہیں ہو سکتا۔ دعا فرماؤ اللہ ساڈی سب دی حاضری نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اور پھر جس محفل جس مجلس دے اندر اسیں موجود ہاں، اس محفل دا اور عام محافل دا ایک خاص فرق ہوندا ہے۔ کوئی سائنسدان، کوئی سیاستدان، کوئی دنیا دار اپنے ڈیرے تے بڑے لوگانو، دنیا دار لوگانو، سیاستدانانو، جماعت دے لیڈر سربراہانو بلاندا ہے، لوگ اکٹھے نے، او دے چار چفیرے پولیس دا پہرا ہوندا ہے۔ اور اس مجلس دی خاصیت اے وے اونا دے چار چفیرے پولیس دا پہرا تے تواڈے چار چفیرے رب دے فرشتیاں دا گھیرا ہے، ملائکہ دا گھیرا ہے۔ اور اے میں نہیں کہہ رہا بلکہ آمنہ دلال علیہ السلام دا فرمانے گرامی کہ ملائکہ روئے زمین دا چکر لگاندے نے، ایسی مجالس و محافل تلاش کردے نے، لب دیاں کلیر آلے آ گئے تے نال دیاں نو آواز دے کے بلا لیا، جو لب دے ساں او سانو کلیر آلیوں لب گئے۔ آ گئے ملائکہ، فارغ ہوئے، اختتام تک مجلس پہنچی، اللہ دے دربار چ ملائکہ حاضر ہوئے تے رب العالمین فرماندے نے کتھوں آئے ہو؟ حالاں رب ہر لکی چھپی جاندہ علیم بذات الصدور ہے۔ اس دے باوجود اللہ سوال فرماندے نے کتھوں آئے ہو؟ میں نا ایتھے بھی رب العالمین نے انسان نال تواڈے ساڈے نال محبت دی حد مکا دیتی ہے۔ فرمایا کتھوں آئے ہو؟ یا اللہ تیرے بندے کٹھے سن، قرآن دی مجلس، صاحب قرآن دے فرمان دی مجلس، جنت دا سوال، جہنم تو پناہ، گناہاں دی معافی معذرت۔ اللہ ذوالجلال فرماندے نے انہاں جہنم ویکھیا؟ یا اللہ ویکھیا تے کوئی نہیں، بس تیرا قرآن پڑھے ہے تے ڈری جاندے نے، پناہ منگی جاندے نے۔ فرمایا جے نہ جنت ویکھے ہے؟ یا اللہ کوئی نہیں، بس قرآن پڑھے ہے، تیرے نبی دا فرمان سنے ہے۔ اور کی چاندے نے؟ یا اللہ اپنے گناہاں دی معافی مانگ دے نے پہ۔ ہن ایتھے تیری عظمت دا رب العالمین اعلان فرما رہے نے۔ تو انہوں پتہ ہے نا کیس دا گواہ جنہ مضبوط ہوئے اونا کیس مضبوط ہوندہ ہے، جنہ گواہ کمزور ہوئے اونا کیس کمزور ہوندہ ہے۔ اور تیری عظمت دا اعلان رب نے انج کیتا ہے کہ تیری بخشش واسطے ملائکہ نو بطور گواہ رکھ لے ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے فرشتے ہو گواہ ہو جاؤ
میں انہاں ساریاں نو ہی معاف فرما دیتا ہے۔ اے جڑی مجلس اسی بیٹھے ہیں ملائکہ گواہ ہو جاؤ، میں انہاں ساریاں نو معاف فرما دیتا ہے۔ اللہ ایک بندہ اپنے کسے کام آیا سی، اے دے مطلب دا بندہ اندر بیٹھا سی، انہیں او دے کولوں کوئی جناب حال منگنی سی، سہاگا منگنا سی، کئی منگنی سی، داتری منگنی سی، رمبا لینا آیا تے بہ گیا، اوتھے ہی بہ گیا، آیا اپنے کام سی۔ اللہ فرماندے نے توانوں پتہ ہے نا اے مجلس اینی پاکیزہ، پاویں اپنے کام آیا میں انہوں بھی معاف فرما دیتا ہے۔ اس مجلس اسی بیٹھے ہیں کہ جس مجلس وچ کوئی عالم فاضل تے واز کلام سناوے، صفاں بنا کر سنن فرشتے او مجلس بخشی جاوے۔ اس واسطے بڑی پاکیزہ مجلس ہے، بڑے ذوق، بڑی محبت، بڑے پیار نال دل لگا کے اج بیٹھو، اللہ دا قرآن سنو، پیارے مصطفیٰ دا شان مقام عظمت سنو، اور انشاءاللہ رب دیاں رحمتاں دا می وسدا رہے گا انشاءاللہ۔ کہہ دیو توجہ میرے ور رکھو، ماشاءاللہ تسی علاقہ بھر تو جس ذوق نال جس شوق نال تشریف لے آئے ہو، اور حضرت شیخ مولانا قاری محمد سعید کلیروی حفظہ اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ ویسے مقامی دوست احباب انہوں دی محبت، انہوں دی محنت، انہوں دا ذوق بھی قابل قدر ہے، لیکن حضرتان دی تسی محبت دا اندازہ فرماؤ کتھوں گجران لے ہو چل دے نے، ہاں تے نال انہوں دی کابینہ، اللہ ساریاں نو انج دی کابینہ دے جڑے امیر صاحب دا پنڈ ویکھن آ جاندے۔ اللہ اپنی رحمت دے نال ساریاں دی محنت محبت نو اپنے دربار اندر قبول فرمائے۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو خطیب پنجاب، انہاں دے ہوندیاں تے ویسے ہی ضرورت نہیں ہوندی کسے تے مولانا ابرار ظہیر صاحب ناظم شہر، اللہ انہوں سلامت رکھے، مولانا فاروق آسم صاحب، مولانا سلیمان یزدانی صاحب، حضرت شیخ عبدالسلام صاحب، ادھر بھی لمی لینے ان میں ایک ایک دا نا شاکر صاحب، اگے او مولانا یا گرجاکی صاحب، ہاں مغل صاحب، قمر صاحب، اللہ دے فضل نال ہر پاسے لہراں بہراں نے کتاب و سنت دے اے پروانے اور کتاب و سنت دی محبت۔ او ویکو فروقی بار کرسی ڈا کے بیٹھا ہے، ہاں شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ، انہاں دے دستے راست جنہ دے پیر کھٹ دے انہاں لوگاں دیاں زندگیاں بسر ہوئیاں نے، دعا فرماؤ اللہ انہاں دے درجات نو اپنی رحمت نال بلند فرمائے۔ اتر تیرا سپیکر نہیں سیٹ ہو رہا، آواز ذرا کھولے دی کیڑا ہے دی مہندی لات چلی، توجہ فرمانا ذرا، ہاں عصری صاحب ایتھے نظر نہیں آیا، آسا چلو عصری صاحب بھی ماشاءاللہ تشریف لین اور انہاں نال بنا کے رکھیا کرو۔ ہاں جی غور فرمانا ذرا، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں بڑے اختصار نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کرانگا۔ اللہ ذوالجلال والاکرام نے ساڈے تے احسان فرمایا، اپنے گھر چ لے آندا بیٹھن دا موقع عطا فرمایا، تو اللہ ذوالجلال نے اے بھی احسان فرمایا کہ سانو مصطفیٰ دا امتی بنایا۔ دعا کرو اللہ سانو صحیح معنی امتی بنن دی توفیق نصیب فرما دے۔ میرے بھائیوں میرے برادر، ایک بات ذرا ذہن نشین فرمایا دے کہ جس طرح حضرت قاری یاسین صاحب فرما رہے سن، شاید جتنی قیمتی ہوئے او دی حفاظت واسطے اتنے انتظامات بھی اعلیٰ کرنے پہندے نے۔ ہن تین چیزاں قیمتی نے زیادہ اسلام دے اندر، تین چیزاں بہ جا پتر بہ جا کی مسئلہ، تین چیزاں بڑیاں قیمتی نے۔ نمبر ایک بیت اللہ،
کیے بیت اللہ، نمبر 2 کتاب اللہ یعنی قرآن پاک، اور نمبر 3 محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ تینے چیزاں بڑیاں قیمتی نے، کیوں؟ انہاں تیناں دی حفاظت دا ذمہ کائنات دے رب نے آپ اٹھا لیا۔ قرآن دی حفاظت دا ذمہ بھی اللہ نے اٹھایا، بیت اللہ دی حفاظت بھی رب آپ فرما رہے ہیں، اور نبی علیہ السلام آپ دی حفاظت بھی اللہ ذوالجلال والاکرام آپ فرما رہے ہیں۔ انہیں یہ تینوں چیزاں ذرا ذہن چ رکھے آجے، توجہ میرے وار رکھو، چاہ تو انہوں کوئی نہیں لبنی، سیدھی گل ہے۔ علماء کرام نو پین دیو، انہاں دا حق کے دوروں چل کے آئے نے، تے تسی توجہ میرے ور رکھو، توجہ کرے آجے پیارے پیغمبر علیہ السلام آپ دی حفاظت دا ذمہ بھی اللہ ذوالجلال والاکرام نے اٹھا۔ قرآن دی واری آئی، قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، کہہ دیو اچھا مینوں کدی اعتراض نہیں ہویا بھئی گوڑے پھاڑ کے کیوں بیٹھے ہو، میں اکثر کہا کرنا بھئی اپنے گوڑے شوڑے پھاڑ کے رکھنے چاہیے دینے، حالات ٹھیک نہیں، اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے، یہ دے اندر کوئی قباحت نہیں، ہاں پھڑ کے رکھو، بے شک رضائیاں لے آ کے کرو، لمحے پہ جاؤ، مینوں تاد بھی کوئی اعتراض نہیں، بس اینی ذرا مہربانی کر دے رہو کہ جاگ دے رہو کو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر۔ کل ایک دوست عالم دین نے بڑی ایک گل سنائی، ابرار صاحب انہیں حجی مولوی صاحب واز فرما رہے سن، تے مولوی صاحب کہنے لگے بھی سبحان اللہ آکھیے تے ایک درخت لگ جاندہ جنت اندر، بابا جی پٹھان بیٹھے سن، انہاں آکھیا اسی یہ ہو جائے جنت تو رہے، ایتھے بھی لکڑ دا کام ہوتے بھی لکڑ دا کام، ایتھے بھی لکڑ دا کام ہوتے بھی۔ بہرحال توجہ میرے ور رکھو، اللہ دے قرآن نال بہاراں بڑیاں نے، رونقاں بڑیاں نے، رب العالمین دا قرآن دلاں دا سکون ہوندا ہے، دلاں دی رونق ہوندی ہے، دلاں دی بہار ہوندی ہے۔ توجہ فرمایا جے اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ لوگو اس قرآن نازل بھی اساں کیتا اور اس قرآن دی قیامت تک واسطے حفاظت میں رب نے آپ ہی کرنیا نے۔ پتہ لگا قرآن دی حفاظت کرنے والی ذات رب العالمین دیئے، قرآن دا محافظ خود اللہ ذوالجلال والاکرام، کیونکہ قرآن دا رحمان دا وعدہ ہے، اور تسی ویکھ لو اس وعدے تے توجہ کر لو، نظر کر لو نا کہ اللہ ذوالجلال دا وعدہ حق بھی ہے، سچ بھی ہے۔ آج 14,500 سال دا عرصہ گزر گیا، پسروری صاحب تو نہیں آگئے؟ آگئے ماشاءاللہ پسروری صاحب تشریف لے آنے۔ 14,500 سال دا تقریباً عرصہ بیت چکا ہے، آج تک اے دی زبر نو زیر کوئی نہیں کر سکیا تے زیر نو پیش کوئی نہیں کر سکیا۔ اللہ سونے گل کیے، فرمایا اے دی حفاظت دا ذمہ میں رب نے آپ جو اٹھا لے آئے۔ میں تھوڑا جا تو آنو اگے لے چلا، جاؤ دنیا دا چکر لگا لو، کلیر والے دے باسیوں، اردہ گرتو آن والے او ساتھیوں، جاؤ دنیا دا چکر لگا لو، یہودیاں نو جا کے ملو، عیسائیاں نو جا کے ملو، سکھاں ہندوان نو جا کے ملو، جاؤ نہ کولو جا کے سوال کرو، یہودیاں عیسائیاں نو آکھو تو آڈا دعوے اپنے دعوے اندر اگر سچے ہو، لے آؤ تورات انجیل دا کوئی حافظ سانو لے آ کے پیش کرو،
میرا دعوی ہے اللہ دے فضل نال یہودیاں تے عیسائیاں کولوں تانوں تورات انجیل دا حافظ کوئی نہیں ملے گا، اور دی وجہ ہے کہ نہ تورات اپنی اصل حالت وچ موجود ہے، نہ انجیل اپنی اصل حالت وچ موجود ہے۔ اس واسطے یہودیاں عیسائیاں کول تورات انجیل دا حافظ نہیں ملے گا۔ جاؤ جا کے ہندوؤں کولوں سوال کرو کہ آ جڑے تساں اپنے وید بنائے نے لیاؤ انہاں ویداں دا کوئی حافظ سانوں دیو۔ میرا دعوی ہے اللہ دے فضل و رحمت دے نال ہندوؤں کول اپنے ویداں دا حافظ کوئی نہیں۔ جاؤ جا کے سکھاں کولوں سوال کرو تہاڈی مقدس کتاب گرنتھ ہے، لیاؤ کوئی گرنتھ دا حافظ پیش کرو۔ میں دعوے نال کہہ سکنا وا ہندوؤں کول ویداں دا حافظ کوئی نہیں، سکھاں کول گرنتھ دا حافظ کوئی نہیں، یہودیاں عیسائیاں کول تورات انجیل دا حافظ کوئی نہیں۔ کوئی آئے نہ میرے کولوں سوال کرے، کوئی آئے میرے علماء کولوں سوال کرے، میرے خطباء کولوں سوال کرے، میرے اکابرین کولوں سوال کرے۔ آئے تو اڈا جو دعویٰ ہے کہ قرآن دی حفاظت دا ذمہ کائنات دے رب نے اٹھایا، لے آؤ تسی کوئی قرآن دا حافظ دکھاؤ، لے آؤ کوئی قرآن دا قاری دکھاؤ۔ میں اللہ دے فضل و رحمت دے نام 6-7 سال دے بچے تو لے کے 100 سال دے بوڑھے تک درجنوں نہیں، سینکڑوں نہیں، لکھاں نہیں، میں کروڑا قرآن دے قاری پیش کر سکنا، قرآن دے حافظ پیش کر سکنا۔ قرآن دا محافظ کون ہے؟ او بولو کون ہے؟ قرآن دی حفاظت اللہ گل کی ہے، فرمایا گل او ہوئی ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ کیونکہ قرآن قیمتی بڑی کتاب ہے، اعلیٰ بڑی ہے، قیمتی بڑی ہے، اس واسطے اے دی حفاظت دا ذمہ بھی اللہ ذوالجلال والاکرام نے اپنے ذمے اٹھا لیا۔ نمبر 1، نمبر 2، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دا بھی فرمانے گرامی، اللہ ذوالجلال دے قرآن دا بھی پیغام ساڑھائے دیتے 100% تو بڑھ کے ایمان کہ بیت اللہ دی حفاظت دا ذمہ اللہ ذوالجلال والاکرام نے اٹھایا۔ تسی اندازہ فرما لو بڑے بڑے دین دشمن آئے، بڑے بڑے اسلام دشمن آئے، ہر دور دے اندر آئے، انہاں بدبختاں نے کوشاں کی تیاں کعبۃ اللہ نو صفحہ ہستی تو نعوذ باللہ مٹا دیتا جائے، پر کعبۃ اللہ نو اپنے کولوں تے کئی دفعہ نقصان پہنچے ہیں، آپس دیاں لڑائیاں، آپس دیاں جنگاں، آپس دے اختلافات، انہاں دی وجہ تو تے کعبۃ اللہ نو نقصان پہنچے ہیں، لیکن کوئی دشمن آج تک بیت اللہ نو نقصان نہیں پہنچا سکیا۔ بڑے بڑے آئے نے، آن والا ایک آیا 60,000 دا لشکر لے کے آیا، ہاتھیاں دی فوج لے کے آیا، ابرا یمن دے علاقے چو آیا، آندہ میں بیت اللہ نعوذ باللہ زمین دے سینے تے نہیں رہن دینا، آ رہے ہے بڑی آکڑنا، کئیاں لوگاں نے رستے ہتھیار سٹے نے، بڑے آکڑ نال، بڑے ٹور نال، بڑے ولولے نال، بڑے دبدبے نال کعبۃ اللہ دی طرف چڑھائی کردہ آ رہا۔ مکے تو ذرا پیچھے ہی فاصلے تے نا انہیں اپنی فوج بٹھائی، ایدے مشیرہ ساتھیاں مشورہ دیتا انہاں کیا کہ یکدم جا کے حملہ نہیں کرنا چاہیے دا،
یہ بھی ایک تکبر دی بڑی علامت ہوندی ہے. انہاں نو آگاہ کیتا جائے تاکہ وہ اپنا بلا کر لیں. انہوں نے پتا سی انہیں جھوکے ہی نہیں, انہیں پیغام بھیجیا مکے, اونٹ مکے والیاں دے اپنے قبضے چ لے لے, پیغام بھیجیا آ کے میرے نال بیٹھ کے گفتگو کر لو, مذاکرات کر لو. اور مذاکرات واسطے سردار عبد المطلب دا مکے والیاں انتخاب کیتا. آپ نبی علیہ السلام دے دادا محترم نے آپ تشریف لے آئے. ابرا چونکہ حبشی نسل سی, اے یمن دے علاقے دا گورنر سی, آمنا سامنا ہویا. اور سردار صاحب دا چہرہ بڑا باروب چہرہ سی, تے تو انہوں پتہ ہے نا داڑی دا رو بھی اپنا ہوندا ہے, داڑی دا رو بھی اپنا ہوندا ہے. اور سردار صاحب دی داڑی ایڈی پاری, سینہ کج دی ہے, رو بھی وکھرا, چہرہ نورانی, آخر نبی دا دادا ہے. سبحان اللہ, محبوب دا دادا ہے, نورانی چہرہ, پاری داڑی, بڑا مروب ہویا. تے بجائے اس تے کہ برابر بٹھاندہ تے خدشہ سی کے ساتھی ناراض ہونگے, نیچے بیٹھا سردار صاحب دے برابر. جی خیر نہ لائے ہو؟ سردار صاحب فرمان لگے مینوں پتہ لگ گیا بھی ساڈے اونٹ تو اپنے قبضے چ لے لینے, گرفتار کر لینے. کہنے لگا بالکل انجی. ہن تسی کی چاہندے ہو؟ فرمان لگے میں اپنے اونٹ چھڑان واسطے آیا. سر تو لے کے پیراں تک ویندا ہے, بندہ بڑا سیانا معلوم ہونا ہے, تے بڑا وجی آدمی ہے, بڑا باروب چہرہ ہے, سیانا معلوم ہونا ہے. گل بڑی ہولی کیتی ہے. فرمان لگے ہویا کی ہے؟ کہنے لگاؤ میں تو اڈا کعبہ گران آیا. استغفر اللہ. تے تو انہوں او دی فکر کوئی نہیں, اونٹاں دی فکر لگی جے. تے جیڑا سردار صاحب نے جملہ کیا نا, نوٹ کرنے والا دے. فرمان لگے ابرا اونٹاں دا مالک میں آ, اونٹاں دا مالک میں آ, اے تے مینوں دے کعبہ جانے تے کعبے والا جانے, کعبہ جانے تے کعبے والا جانے. واپس آ گیا, غلاف کعبہ بڑھیا تے رو رو کے دعاواں کر دینے وے. عرشاں والے عربا اسیں تے بیت اللہ بچان جوگے نہیں, اینا فوجاں دا مقابلہ کرن جوگے نہیں. عرشاں والے آ اس کعبے دے مالکا آپ یہ دیاں حفاظتاں فرما لے. مکہ خالی کیتا, پہاڑاں تے جا چڑھے نے, اونا بھی سمجھیا راہ خالی ہو گیا, جیڑا کو ماڑا موٹا روڑا آسی او بھی ختم ہو گیا. ہن سانو پوچھن دسن والا کوئی نہیں. اے بڑے جناب نخرے نال, بڑے روب دب دبے نال اپنی فوج نو مکے دی طرف لے آن دی کوشش کرن لگا. عرشاں والے ربا کہ آئے بیت اللہ گرا دیں گے. فرمایا نا نا نا, اللہ تے آن لگے نے, اگے رکاوٹ کوئی نہیں, فوج کوئی نہیں. فرمایا ساڑیاں فوجاں تیار نے, ساڑیاں فوجاں تیار نے. اللہ اسلحہ دے ٹھیر کوئی نہیں نظر آؤندے, اونٹ گھوڑے نظر کوئی نہیں آؤندے, تیرو تفنگ نظر نہیں آ رہا, چمک دیاں تلواراں نظر نہیں آ رہیاں, فوجاں نظر کوئی نہیں آ رہیاں. فرمایا پریشان نہ ہو, وہ ساڑیاں فوجاں جیڑیاں نے ساڑے فوجی میزائل لوڈ کر دینے بے. سبحان اللہ, میزائل لوڈ کر دینے آرڈر جو دے دیتا نہیں میریو نکیو چڑیو ابابیلو, جی مالک کی آرڈر ہے. فرمایا تیاری کر لو, اپنی چنجاں چ کینکراں پا لو, اپنے پہنچیاں وچ کینکراں لی لو. مالک کا دے واسطے فرمایا ہاتھیاں دا مقابلہ کرنا. ان ایمان نہ دسو 20 من دا ہاتھی ادھی شٹانگ دی چڑی, مقابلہ پھبد. تکبیر, نعرہ تکبیر, نعرہ تکبیر.
مقابلہ پھبدا چڑی دا تے ہاتھی دا مقابلہ بلا ہے، مقابلہ ہی کہدا اللہ سونے اسی کیویں مقابلہ کرانگیاں فرمایا تسی چنجاں چ کینکراں پا لو پہنچیاں چ کینکراں لے لو جی ہن کی کریے فرمایا ہن پروازاں کر لو کلیر والے ہو رحمان نے آکھیا علم تارا کیفا فعل ربک باصحاب الفیل علم تارا کیفا فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول اللہ سونے بڑی آکڑ لے کے آ رہا بڑا نخرہ لے کے آ رہا بڑا گمنڈ تے غرور لے کے آ رہا پر تہاڈا ساڈا اے بھی تے ایمان ہے یہ نا کہ بڑے بڑے آندے توڑ غرور دینا اے تیرے کل طاقتاں نے سونیا بڑے بڑے آندے توڑ غرور دینا تے آکڑ خاواں دی آکڑ گواہ دینا چپ کر رویں تے سواری کئی سالی ایداں لنگا دینا تے جے کر پوچھن تے آویں تے پال اندر جے کر پوچھن تے آویں تے پال اندر نانی سفنے یاد کرا دینا اور جنگل ویچ بچے دے ہیٹھ پیروں جنگل ویچ بچے دے ہیٹھ پیروں تو ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا والا ہاتھی تے کیڑی دی کی نسبت شاہ جی اینو سمجھ والا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا میں قربان جا مالک تیریاں قدرتاں تو ابرا کافر جا کعبے نو ٹان آؤندا تو ابابیلا نو حکم سنا دینا او چنجا چو کینکراں کیر دینے او چنجا چو کینکراں کیر دینے تو پھر اونا دے بمب بنا دینا کعبے تائیں نہیں ذرا بھی زوف ہندہ پر ابرا کافر دا پٹھائی بٹھا دینا بیت اللہ دا محافظ کون ہے؟ قرآن دا محافظ کون ہے؟ اللہ تے نمبر 3 آمنہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک دا محافظ، چونکہ نبی بڑی قیمتی شے ہے۔ اللہ اللہ، میرے آقا علیہ السلام کنے قیمتی نے؟ آؤ کدی اہل حدیث کولوں پوچھو، اسی آنے ترازو دے ایک پلڑے دے اندر ماں باپ ہوئے، بہنا پرا ہون، رشتہ دار ہون، عزیز و اقارب ہون، زنو فرزند ہون، ترازو دے ایک پلڑے اندر علماء ہون، اتقیا ہون، صلحاء ہون، فضلاء ہون، ترازو دے ایک پلڑے دے اندر صحابہ ہون، تابعین ہون، تبع تابعین ہون، ائمہ دین ہون، اور آمینہ دے لال انہیں قیمتی نے کہ ترازو دے ایک پلڑے اندر سارا جہان ہوئے اور دوسرے پلڑے اندر آمینہ دا لال ہوئے، سارا جگ مل کے میرے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ اللہ جیڑی شے ایڈی قیمتی ہے، جیڑی ہستی تے شخصیت اینی قیمتی ہے، وہ دی حفاظت دا تسا کی انتظام فرمایا؟ اللہ ذوالجلال فرمان دینے واللہ یعصمک من الناس، اے میرے محبوب پیغمبر، ساڈا پیغام سنانا تہاڈا کم میں، لوکاں کولوں تہاڈی جان دی حفاظت کرنا عرش والے رب دا کم میں۔ اور واقعات اچھا جندے واقعات نے نا کہ نبی علیہ السلام آپ دے گل پاک چ کپڑے پا کے وٹ چاڑے گئے، حضور دے رستے چ گڑے کھودے گئے، آپ دے رستے چ کانٹے بچھائے گئے، حضور علیہ السلام تے گندیاں اوجریاں سٹیاں گئے۔ اے جننے واقعات نے نا اس آیا مبارکہ دے نازل ہون تو پہلا دے نے نبی علیہ السلام آپ اپنے بالا خانے تے تشریف فرمانے، اور صحابہ تو انہوں پتہ ہے حضور نال محبت عقیدت پیارے نا کہ جڑے سمجھ دے سن کہ نبی نالو ود کے سانو کائنات وچ شے ہے ہی کوئی نہیں، وہ نبی دی حفاظت کیوں نہ کرن؟ دن ویلے، رات ویلے، صبح ویلے، شام ویلے، ہر حال اندر حضور علیہ السلام دے محافظ، آپ دے پیارے دار صحابہ ہویا کر دے رضوان اللہ تعالی علیہ مجمعین، اور انہاں دی محبت دا محور تے مرکز پیارے پیغمبر علیہ السلام۔ نہ ماں باپ دی پرواہ، اسلام نہیں لے آندا تے انہاں دی کوئی حیثیت نہیں، نہ اولاد نال، نہ بچیاں نال، بیوی نال، خاندان نال، بس نظر آؤندا تے حبیب خدا ہی نظر آؤندا۔ اور انداز کیے تنوار دیواں میں منوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں اولاد تے پینا پائیوار دیواں، میں اولاد تے پینا پائیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ دے، اے جے مسلک اہل حدیث، میں سردار جگ دے تو جگوار دیواں، او دی جتی اتوں میں پاگوار دیواں۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، صحابہ آپ دا پیرا دے رہے نے، حفاظت کر رہے نے، کوئی دشمن آپ نو نقصان نہ پہنچا جائے تے اے آیا مبارکہ اللہ ذوالجلال نے نازل فرمائے۔ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ
ماں جی فرماندیاں نے اے آیا مبارکہ جدو نازل ہوئی نا تے آپ نے انج بالا خانے تو اپنا سر مبارک نکالیا، چہرہ پاک نکالیا تے آپ صحابہ نو فرماندے نے ہن تسی چلے جاؤ، ہن میری حفاظت دا ذمہ عرش والے نے آپ اٹھا لیا ہے۔ اللہ ذوالجلال نے محبوب دے حفاظت دا ذمہ اٹھایا اور پھر واقعاتاً نے قدم قدم دے میرے پاک پیغمبر علیہ السلام دی حفاظت عرش والے رب نے آپ فرمائی۔ اے سورت جدو نازل ہوئی ہے نا، چھوٹی جی سورت ہے، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ نبی علیہ السلام بیت اللہ تشریف فرمانے اور حضور دے گوڈے نال گوڈا لا کے صدیق بیٹھے ہیں۔ جیڑیاں جوڑیاں رب جوڑ چھڑے کوئی توڑ سکتا ہے؟ سفر وچ نال، حضر وچ نال، مکے چ نال، مدینے چ نال، بدر چ نال، احد چ نال، حنین چ نال، خیبر چ نال، خندق چ نال، صدقے جاواں اج قبر وچ بھی رب نے نال ہی سوان دیتا ہے۔ جیڑیاں جوڑیاں رب جوڑ چھڑے، حضور علیہ السلام دے گوڈے نہ گوڈا لا کے صدیق بیٹھے نے۔ ام جمیل نبی علیہ السلام دی چاچی ہے، سکی چاچی، قسمت ماڑی تے وٹا پتھر انہیں ہاتھ پھڑیا یا ڈنڈا پھڑیا تے بیت اللہ چ آ رہی ہے۔ حضرت ابو بکر نبی علیہ السلام نو عرض کر دینے حضور اے دے تیور کوئی اچھے نہیں معلوم ہوندے۔ قریب آئی تے جناب صدیق دے لاگے کھڑی ہو کے نہ کہن لگی وے ابو بکر میں سنیا تیرے نبی نے سانو گالاں بڑیاں کڑیاں نے، سانو مندہ بڑا آکھیا، ساڑی ہجو بڑی کیتی ہے تے جے منو لب جاتے میں یہ کر دیاں وہ کر دیاں۔ اچھا حضرت ابو بکر دا جواب ویکھو کڈا پیارا تے کتنا شاندار جواب ہے۔ اے نہیں آکھیا کہ بی بی اساں کچھ نہیں آکھیا، بڑا پیارا جواب فرمان لگے بی بی نبی نے تے کچھ نہیں تو انو آکھیا، نبی نے تے تو انو کچھ نہیں آکھیا کی مانا اے لانتا ادھروں ہی پہن ڈیاں جے خیر نہ، اے ادھروں ہی لانتا پہن ڈیاں جے نبی نے کچھ نہیں آکھیا۔ تے پیارے پیغمبر علیہ السلام دے خلاف بک دی چک دی واپس ٹر گئی۔ وہ واپس ٹر گئی تے صدیق عرض کر دینے سونے ہو لگ گئی تے تسی تشریف فرما سو تے اے تو انو پچھن ڈئی سی لبن ڈئی سی حضور نے تو انو ویکھیا نہیں۔ آپ فرمان دینے ابو بکر اے دے تے میرے درمیان فرشتے نے اپنا پار کر چھڑیا سی، اللہ نے میرے والوں انو اونجی انیاں کر چھڑیا ہے۔ اے محبوب وجہ کی ہے فرمایا گل او ہوئی ہے واللہ یاسموں کا من الناس۔ سونےو تواڈی حفاظت دا ذمہ عرش والے رب نے آپ اٹھا لیا۔ ابو جال بے ایمان لئی نے زمانہ کہن لگا اپنے ساتھیاں نو بھی گل سنو، اے جڑا روز دا رولا ہے نا، روز دی کیل کیلے مکے چ نعوذ باللہ انہاں نے ات مچائیے پریشان کیتا ہے۔ میں ارادہ کر لیا کہ محمد جدو نماز پڑھن لگے صلی اللہ علیہ وسلم سجدے جائے گا، میں بھاری پتھرے دے سر چ مار کے تے قصہ مکا دینا چاہنا، اس تو بعد تہاڈی مرضی میرا ساتھ دیو نہ دیو، تعاون کرو نہ کرو، حالات جو ہون گے میں آپ پہ انہوں فیس کراں گا۔
تے بہرحال میں تے ایک ارادہ کر لیا. انہاں آکھیا نا چوری صاحب تسی اگے لگو اسی جناب تواڈے پیچھے ہاں تسی کام کرو اسی تواڈے نال ہاں. پریشان کیوں ہو گئے؟ پتھر چکیا بڑا بھاری وزنی پتھر اٹھایا نبی علیہ السلام سجدے گئے تے اے پیارے پیغمبر علیہ السلام دے سر پاک جب پتھر مارن واسطے اگے بڑھیا اجے چاند فٹ دے فاصلے تے وے تے جلدی نال منہ کھلے دا کھلا اکھاں کھلے دیاں کھلیاں رہ گئیاں تے پچھلے پیریں دوڑیا پتھر بڑی مشکل نال ساڑ تے سٹیا. اور لوکی جڑے تماشا ویکھن ڈے انہیں آکھیا چوری ہو تینوں کی ہویا ہو سناؤ بنیا کیا؟ انہیں آکھیا جو میرے نال بیتی ہے تانوں نہیں پتہ لگا جو میرے نہ گزری ہے تانوں نہیں پتا جی کی ہویا. انہیں آکھیا اے دے سامنے بہت بڑا اونٹ میں زندگی چیڑا اونٹ نہیں ویکھیا اینج منہ کھول کے کھلوتا سے میں ایک قدم بھی چوک کے اگے رکھ دا تے برکی ایک کوئی بڑھنی سی. بچایا کنے؟ او بولو کنے؟ فرمایا واللہ یعصمک من الناس. سونیوں اسیں قدم قدم دے آپ تواڈیاں حفاظتاں فرماواں گے. میں تھوڑا جا توانوں اور اگے لے چلا. آمنہ دے لال علیہ السلام دے غلام دشمنان اسلام نال پہلی اسلام دی جنگ جڑی بدر دی جنگ ہوئی ہے. حالانکہ صحابہ پریشان سن بظاہر اور منافقین ڈرا رہے ہیں. انہوں نے آکھیا اوہ اندازہ تے کرو ادھر 1000 دی جماعت ہے اسلحہ انہاں کول تیر انہاں کول تلواراں انہاں کول نیزے انہاں کول گھوڑے انہاں کول سواریاں انہاں کول دولت دے انبار اسلحہ دے ٹھیر سب کچھ انہاں کول تے تواڈے پلے شے کوئی نہیں. 313 تے 1000 دا مقابلہ ہی کی ہے. کسے کول تلوار ہے تے تیر نہیں کسے کول جناب نیزہ تے ٹال کوئی نہیں تے ایویں جان بوجھ کے موت نو سر دین ڈے ہو. تے کیا دشمن دے پراپے گنڈے اور منافقین دے ڈران نال صحابہ نے اپنیاں تلواراں سٹ دیتیاں نہیں بلکہ اپنیاں زباناں تو آندے نے حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل. سانو ساڈا اللہ کلائی کافی ہے. میں قربان جاواں ادھر 1000 دی تعداد ادھر 313 دی جماعت. اللہ ذوالجلال نے 313 نو او عزت عظمت فتح عطا فرمائے. 70 بڑے جڑے چوٹی دے کافر سن لیڈر مکے دے او واصل جہنم ہوئے تے 70 بڑے بڑے سردار نبی دے غلامہ نے قیدی بنا لینے گرفتار کر لینے مدینے لے گئے. مکے دے 2 چودھری نے صفوان تے عمیر اے آپس بیٹھے نا. عمیر کہنے لگ اور عمیر دا بیٹا اونا بدر دے قیدیاں وچ موجود سی جنہاں نو صحابہ نے گرفتار کر کے مدینے کھڑے ہیں انہاں وچ موجود سی. اے آپس دوویں بیٹھے نے. عمیر کہنے لگا بھئی صفوان زندگی ہون ایویں فضول ہی معلوم ہوندی ہے. بدر وچ جو ساڈا حشر ہویا حال ہویا تیرے سامنے میں پتر میرا گرفتار ہو کے مدینے ٹر گیا پلے ساڈے کچھ نہیں رہ گیا تے ہن زندگی ایویں بے ذائقہ جی ہو گئی ہے. میرا دل کردا ہے اگر چونکہ میرے سر تے قرضہ بڑا ہے اگر کوئی میرا قرضہ اتار دے وے تے میرے بعد میرے بچیاں دا دھیان رکھے تے میں تہیا کر لیا میں محمد نو زندہ نہیں رہن دینا. استغفر اللہ العیاذ باللہ. صفوان کہنے لگا تو کرن والا بن قرضہ تیرا میں ادا کراں گا تے تیرے بعد تیرے بچیاں دی رکھوالی بھی میں کراں گا. جتھوں میرے کھان گے اتھوں تیرے بھی کھاندے رہن گے. تو اپنا یہ کام کر کام بڑا وڈا ہی امن ہو جائے گا نعوذ باللہ سکون ہو جائے گا. کہنے لگا اچھا
اپنی تلوار نو زہر دی پان دے لئی مکیوں ٹریا تعصب دی اگ انتقام دی اگ ویکھ لو مکیوں ٹریا 4.25 کے 450 کلومیٹر دا فاصلہ مدینہ طیبہ مکیوں نکلیا تے نال جاندیاں صفوان نو پکی کر گیا صفوان اور کسی اگے نا نہیں لینا جب تک میں اپنا کام پورا نہ کر لا دسنا نہیں کسی نو تے صفوان جڑا سی نا وہ اندر کھاتے جنوں ملے وہ تھوڑا جا انتظار کرو ویکھو تسی ایک بڑی بڑی خوشخبری سنو گے انہاں کہو دستے صحیح انہیں ابا اس گال نو چھڑو تسی ان قریب بڑی بڑی تو انہوں خوشخبری ملن آلی اونوں میل ادھر صفوان مکے چے عمیر مدینے چلا گیا آمینہ دے لال علیہ السلام مسجد نبوی تشریف فرمانے منہ ہنیرے مدینے پہنچے مسجد نبوی دے بار اپنی سواری تو اتر رہے ہیں ادھروں جناب فاروق اعظم دی نظر پہ گئی ہے اگے بڑے سیان لیا آخر مکے چ رہن والے کٹھے ہی رہندے رہ بہندے رہ خاندان برادریاں میل جول پہچان لیا اے تے عمیر بن واہب آیا اسلام دا دشمن نمبر 1 آیا اسلام دا تے صاحب اسلام دا مخالف آیا جلدی نہ لگے بڑھ کے انہوں کنٹرول چ کر لیا قبضے چ لے لیا تلوار پھڑ لئیے پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر پیش کیتا حضرت عمیر آیا پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے دی تلوار انہوں واپس کر دے تلوار واپس کیتی آپ نے کول بٹھا لیا آپ فرمان دینے عمیر کدھر آئے ہیں کہنے لگا جناب ہونا کدھر ہے تو انہوں پتا ہے میرا بیٹا گرفتار ہے تے میں کو ترلا لینا آیا منت کرنا آیا مہربانی کرو میرے حال تے رحم فرماؤ اور میرا بیٹا رہا کر دیو میرے نال ٹور دیو آمینہ دے لال علیہ السلام فرمان دینے جے پتر چھڑانا آیا تے تلوار نو زہر دی پان کیوں دے کے لے اندیو سبحان اللہ سبحان اور جے بیٹا چھڑانا آیا پھر تلوار نو زہر دی پان کیوں دے کے لے آندیا تے عرضاں سناوے حضرت اے جو تلوار آنے بدر میدان وچ اینا کھادیاں مارانے تے ایتھے کی کرسن جتھے مومن ہزارانے شہر مدینے ساڑی پیش نہیں جام دیے تے حضرت فرمایا جھوٹ تیرے بیانے حضرت فرمایا جھوٹ تیرے بیانے خبر اے دیتی منو رب رحمانے او بار سلاماں کیتیاں تو تے صفوان نے بار سلاماں کیتیاں تو تے صفوان نے کوشش ہے کیتی میری جان مکان دیے اے عمیر ایک گل تے منوں دس پہلی گل اے جے پتر چھڑانا آیا اے تلوار نو زہر دی پان کا دے واسطے دے کے لے آندیا نمبر 2 تو تے صفوان فلاں جگہ تے کھڑے ہو کے بہ کے کیا تو سائیں پروگرام نہیں بنایا تو آندہ سے میرا قرضہ کوئی ادا کرے میرے بچے آندہ کوئی خیال کرے میں محمد نو قتل کر کے آمانگا صلی اللہ علیہ وسلم ایک گلاؤں یانے کہن لگا حضرت یا میں نو پتا ہے تے یا صفوان نو پتا ہے تے ٹیلی فون دا تے کلیر والے او دور کوئی نہیں تے کسے ٹیلی فون کر دیتا ہوئے سفر بڑا طویل و دراز ہے آندہ یا میں نو پتا ہے تے یا اس گل دا صفوان نو پتا ہے تے جے میرے پہنچن تو پہلا تو آنو پتا لگ گیا تے پھر گل او ہوئی سچی ہے اشہد اللہ الہ او پڑھ لو لا الہ
کلمہ پڑھدا ہے تے نبی دا غلام بن جاندا ہے۔ اللہ گل کی ہے اے دشمن دی زہریلی تلوار کولوں بچایا تے کنے؟ فرمایا واللہ یعصمک من الناس۔ وعدہ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اور رب العالمین نے ہر قدم تے اپنے محبوب دا کیتا ہویا وعدہ انہوں ایفا کیتا ہے، اور قدم قدم تے اپنے مصطفیٰ علیہ السلام دی حفاظت فرمائیے۔ اللہ منو تے توانو ایسے عظیم نبی دا سچا تابعدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔